لاہور وچ بدل وسن دا سلسلہ وقفے وقفے نال جاری، کدھرے ہلکی کدھرے تیز بارش، گرمی دا زور ٹٹ گیا۔ اسلام آباد تے راولپنڈی سمیت مختلف علاقیاں وچ بدل وسدے۔ گجرات، شیخوپورہ، شکرگڑھ تے گرد و نواح وچ وی بارش۔ کے پی کے وچ طوفانی بارشاں نال تباہی، سیلابی ریلے تے آسمانی بجلی ڈگن نال 12 افراد جاں بحق، 14 زخمی۔ پشاور وچ بارش نال نشیبی علاقے زیرآب، نالے ابھل پئے۔ دریائے سندھ وچ کالا باغ تے دریائے چناب وچ خانکی دے مقام اتے نچلے درجے دی سیلابی صورتحال۔ ترجمان پی ڈی ایم اے دے مطابق کالا باغ وچ پانی دی آمد 2,69,000 تے اخلاص 2,62,000 ہے۔ دریائے چناب وچ مرالہ، تریموں، پنجتن تے قادر آباد دے مقامات اتے پانی دا بہاؤ نارمل ہے۔ آن آلے دناں وچ لاہور، گوجرانوالہ، سیالکوٹ، سرگودھا، اوکاڑہ، ساہیوال، بہاولنگر تے راولپنڈی ڈویژن وچ اربن فلڈنگ دا خدشہ۔ حکومت پنجاب ولوں سیلاب توں متاثرہ علاقیاں وچ فلڈ ریلیف کیمپس قائم کر دتے۔ ڈیزل 5 روپے 71 پیسے مہنگا، پٹرول صرف 35 پیسے فی لیٹر سستا۔ اک روز لئی نویں قیمتاں دا نوٹیفکیشن جاری۔ فی لیٹر ڈیزل 360 روپے 6 پیسے ہو گیا۔ پٹرول دی نویں قیمت 315 روپے 80 پیسے فی لیٹر مقرر۔ امریکی فوج دا مسلسل 10ویں رات ایران تے حملے، چابہار، کونارک، سیرک تے بندر عباس وچ دھماکے۔ امریکی سینٹرل کمانڈ دے مطابق حملیاں دا مقصد آبنائے ہرمز وچ تجارتی جہازاں اتے ایرانی فوجی صلاحیتاں نوں کمزور کرنا ہے۔ اہم بین الاقوامی بحری گزرگاہ توں تجارتی جہازاں دی آمد و رفت جاری ہے۔ ایرانی میڈیا دے مطابق عراق دے شہر اربیل وچ الحرار ایئر بیس دے نیڑے دھماکہ خیز مواد نال بھریا ڈرون مار سٹیا گیا۔ ایران دے جوابی وار، پاسداران انقلاب دے مطابق بحرین تے کویت وچ امریکی فوجی تنصیبات اتے حملے کیتے گئے۔ بحرین دے شہر محرق وچ امریکی ریڈار تے فضائی دفاعی نظام نوں نشانہ بنایا گیا۔ رفاہ وچ نصب امریکی پیٹریاٹ فضائی دفاعی نظام نوں میزائل تے ڈرون نال نشانہ بنایا۔ ہرمز دے جنوبی رستے اتے دھماکیاں نال دو جہازاں وچ اگ لگ گئی۔ برطانوی میری ٹائم ایجنسی دے مطابق عمان دے نیڑے آبنائے ہرمز وچ اک ٹینکر اتے حملہ ہویا۔ جہاز دا عملہ لائف بوٹ اتے سوار ہو کے محفوظ مقام اتے اپڑ گیا۔ ایران نے کسے امریکی فوجی نوں قتل کیتا تاں اوہنوں کئی گنا ودھ قیمت چکانا پئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی فیر دھمکی۔ آکھیا، وزیر دفاع، چیئرمین جوائنٹ چیفس تے تمام فوجی قیادت نوں ہدایات دے دتی گئی۔ ہور آکھیا، نیتن یاہو ایران دے خلاف جنگ لڑ رہے نیں، ایہناں دی گرفتاری دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی نویں تجویز۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسم البقائی دی ثالثاں دی تجاویز موصول ہون دی تصدیق۔ ایرانی اعلیٰ عہدیدار نے برطانوی خبر رساں ادارے نال گل بات وچ آکھیا، ثالثاں نے کشیدگی وچ کمی لئی امریکہ تے ایران وچ 10 روزہ جنگ بندی دی تجویز دتی ہے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے ایران نال سفارتی حل لئی ٹرمپ انتظامیہ دی آمادگی دا اشارہ دے دتا۔ مودی دی جابر پالیسیاں دے خلاف بھارتی نوجوان یک زبان۔ کاکروچ جنتا پارٹی دے احتجاج وچ مودی توں استعفے دا مطالبہ۔ مودی دے آمرانہ نظام حکومت دے خلاف بھارتی نوجوان تحریک کاکروچ جنتا پارٹی دا احتجاج شدت اختیار کر گیا۔ بھارتی پولیس دے طلبہ دے پارلیمنٹ ولوں مارچ نوں آنسو گیس شیلنگ تے بدترین لاٹھی چارج توں روکن دی ناکام کوشش۔ برطانوی نشریاتی ادارے دے مطابق نوجوان تحریک سی جے پی دی قیادت وچ طلبہ، والدین، سیاسی و سماجی کارکنان نے تعلیمی نظام وچ اصلاحات لئی بھارتی پارلیمنٹ دا رخ کر لتا۔ سماجی کارکن تے ماہر تعلیم سونم وانگچک نوں زبردستی ہسپتال منتقل کیتے جان دے بعد بھارتی طلبہ دا احتجاج۔